اپنے والدین دے مقابلے تے اپنی کمزوریاں دا زمانہ ذہن چ رکھی، سامنے رکھی اور سامنے رکھی. اللہ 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 اللہ. ہاں جدو نواں نواں بولن شروع کیتا ہی جے گال بھی کڈی تے ماں چم چم کے دیوانی ہون لگی ہوندی سی. سبحان اللہ اللہ اللہ. جی کیوں انہوں اتحان ہی کوئی نہیں کہ بدتمیزی پہ کردا ہے. اے خوشیاں پاگل بنان لگی ہوئی نے کہ میرا بچہ بولن لگ پیا ہے، گلاں کرن لگ پیا ہے. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. جس دن تو ٹرن لگنا ہے کی کرنا ہی ٹر کے، جس دن پیر لگ جاندے نے پیر تے مصیبت جاندی ہے ماں باپ نو. کوئی چیز نیوی پئی ہوئے صحیح، قیمتی تو قیمتی ہوئے، جس ویلے ٹرن لگ پے تیرا سب تو قیمتی چیز تے حملہ ہوندا ہے. کئی شیواں تروڑنا ہے، کئی شیواں فروڑنا ہے. پتہ ہے ماں باپ نو ٹرن پھرن لگ پیا ہوں تروڑ فروڑ کرے گا، لیکن اس دے باوجود وہ جدو ٹرنا شروع کرنا ہے ماں مٹھائیاں ونڈن لگ پندی ہے. سبحان سبحان. باپ مٹھائیاں ونڈا پھر گئے، وہ میرا پتر ٹرن لگ پیا ہے. سونیاں تو سونیاں جتیاں، سونیاں تو سونے کپڑے. آپ دے کپڑے قیمتی نہ پائے ہون گے جڈا پترا تے بچیاں وتے قیمتی تو قیمتی سوٹ، قیمتی تو قیمتی جتیاں خرید کے پہلے آندا ہے. اللہ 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 اللہ. باپ نو دیکھو تے ٹوٹیاں پھٹیاں جتیاں پائی پھردا ہوئے گا، لیکن پتر سب تو مہنگی جتی تے ہاتھ رکھے گا. مزدور بھی کیوں نہ ہوئے آپ کو بھوکا مردا رہے گا، لیکن پتر نو سونیاں جتیاں تے سونے کپڑے، دھیاں نو سونے کپڑے تے سونیاں سلسلے. اللہ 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 اللہ. جی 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 جی. اپنے نو ماں باپ نے سونی تو سونی چیز لے آندی ہے، لیکن بچے دا موڈ ہے چک کے پرا مارے گا، میں نہیں لینا. سبحان اللہ. کوئی ہور انج کرے رشتہ داراں وچوں اللہ اللہ ساری زندگی منہ نہ لاواں انہوں، ہائے کنے پیار نال میں چیز دیتی ہے میری چک کے پرا ماری سو. پتر چک کے بچے پہ پرا مار دینے، تروڑ فروڑ پہ کر دینے. اللہ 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 اللہ. لیکن نانو نانو نانا ماں باپ آخر دفع کرو پرا نو، ایڈی پیاری چیز لیا کے دیتی ہے چک کے پرا ماری سو. نہیں نہیں نہیں. پھر نیڑے ہو کے ماں پوچھے گی، باپ پوچھے گا اے میرے پتر نو کی چاہیے. سبحان اللہ سبحان اللہ. وَإِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ سبحان اللہ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا. دھیان کری جس ویلے ہوں ماں باپ بڈھے نال گل کرن لگے، او زمانہ یاد رکھی، او زمانہ یاد رکھی جدو تو گستاخیاں کردا ہے تے بلاواں لیندے سن تے پیار کردے سن. جی جی جی. تو چیزاں چک چک کے مار دیندا سن. اللہ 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 اللہ. گیند سٹدا پیا ماں دی اکھ چ لگ گیا ہے، کی ہاتھ چاہیے کٹ ماری ہے، چھری تاں قلم تاں چب گیا ہے، زخم ہو گیا. اللہ اللہ. ماں چم چم پی قربان ہوندی ہے. اور امتحان کری اج تنو بڈھے ماں باپ لبدے نے تے بڈھے بھی بچیاں دے برابر ہوندے نے. ہو سکتا ہے وہ ڈاڈی گل کر دین، وہ ڈاڈی گل کر دین. یاد رکھی اپنا کل دا زمانہ تیریاں ڈاڈیاں گلاں سن کے تینوں بلاواں لیندے رہے. اج وہ بھی ڈاڈی گل کرن تے مقابلے تے لا تنہرہما. اللہ ڈاڈی گل نہ کری، ڈاڈی گل دے مقابلے تے جھڑکیاں نہ دے لگ پئی، جھڑکیاں دے مقابلے تے نا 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 نا. قل لہما قولا کریما. سبحان اللہ. جھڑکیاں دے، گالاں کڈن، بد دعاواں دین، تنگ ہون، جو مرضی کرن، چنڈا مارن، مکے مارن، جواب جے سزا دین تو اف بھی نہیں کرنی. سبحان اللہ سبحان اللہ. زیادتی کرن، عملاً زیادتی کرن،
اف بھی نہیں کرنی، اف بھی نہیں کرنی، تے ہاں ولا تنہرہما، گل بھی ڈاڈی نہیں کرنی، وقل لہما قولا کریما، انج دی گل کری کہ تیری ایک ایک لفظ وچ ماں باپ دی عزت بھی پھٹدی ہوئے. سبحان اللہ. ادب پہ جھلکدا ہوئے، احترام پہ جھلکدا ہوئے. قل لہما قولا کریما. سبحان اللہ. این جس طرح رب دی تسلی نہیں پہ ہوندی، کم کو تھوڑا تے نہیں ہو گیا جی. چنڈ مارن مقابلے تے چنڈ مارنا تے کجا، اونچا بولی بھی نہ جی، اونچا بولنا تے کجا، اف بھی نہ کری. اف بھی کدی کدی بندہ کردا ہے، اس اظہار واتے حدی ہو گئی ہے. نا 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 نا، اف بھی نہ کری. انج دا تاثر نہ دئی جہاں نالے پتہ لگے کہ بڑا بیزار پھرنا پیا، بڑا بیزار پھرنا پیا. نو ماں باپ دیا زیادتیاں نو اللہ دی رحمت سمجھی. سبحان اللہ، سبحان اللہ. اف بھی نہیں منہ چو نکلنا چاہیے. وقل لہما قولا کریما. ہائے ہائے، جس طرح بچپن تو تنگ کردا سیں، ہائے میرا پتر، ہائے میرا چن، ہائے میرا میٹھا جی، شفقتاں ہور وددیاں جاندیاں سن. پیار کردا، نو ماردا پیا، چنگا ماردا پیا جی جی. باپ داڑھی والا تے داڑھی پٹن لگا ہویا ہے، باپ ہلدا نہیں پیا. دھیان کریو، دھیان کری. ہاں قل لہما قولا کریما لا تنہرہما. اللہ اللہ